السلام علیکم دوستو جی ساری نا کری رہے ہیں لائف میں جی تو سی رہے ہیں اڑیا فل کور کر کور کر کور کر کور کر ایک منو بکلان تو ایک منو بکلان جائے ہاں چلا دا کسرا کڑ دو مارے بکل ایک منو با دے جے وے کسرا کڑ دو دے جے اے تو وجے تو وجڑے اڑے بچیو نے باگو یار کور میں کیا لے لو کل چوری کیا ایک منو با وجڑے ہاں جیو وات دا ناکری کل منجو تا وے دسو حالات وجڑے لوسی یار مارے تو ایدن گئے ایدن والو جے اے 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 اے